اپنے بختاں دی بلندی واسطے آل محمد دی ذات تے بلند آواز نال صلوات پڑھو گا۔ ماشاءاللہ گرمی ڈھیرے لیکن ذکر عظیم ہے۔ ایڈے عظیم دربارے اگر حاضر ہو بلکہ انہیں آکھا چاہاں جس سخی دے درد اساں گداگر ہیں اس سخی دا نام حسین۔ ماں دی جھولی تو سنن لگے ہو، حسین اس ہستی دا نام ہے جنانے دا ادھار نہیں رکھے۔ ایڈے بڑے عظیم دربار اگر آئے ہو تو میرا دل ہے اپنے رزق دی برکت واسطے آل محمد دی ذات تے بلند آواز نال صلوات پڑھو۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، سب بولو کل ایمان نعرہ حیدری، صلوات عبادت سارے بلند آواز نال پڑھو۔ دعا ہے مظلوم دے ذکر دا صدقہ، اللہ میرے عزیزان دا پرخلوص اہتمام مسافر شام اپنے دربار قبول کرو۔ عزت بی بی دے صدقے اللہ انہاں ذریعہ دا سلام نصیب کرے، جنہاں ذریعہ دا احترام نبی کرے۔ میرا گھر ہے، میرا وطن ہے، میرا علاقہ ہے، میرا وسیب ہے، میری مٹی ہے، اپنی مٹی واسطے دعا چمنگا۔ جنہاں مومنہ دے بچے بے روزگار ہے، اللہ ایسے سونے روزگار عطا کر جو کہیں دے محتاج نہ ہو۔ پھر التجا کرے نا میرا اللہ، شالا اے نسلچ عزداری نصیب ہوئے۔ مار صاحبان نو مالک رنگ لا دے، آفاق رشتے چ میرا بنیا بھی لگتا ہے تے پتر بھی ہے، اللہ اس دی محنت نو رنگ لا۔ میری دلی دعا ہے کہ مالک ادھے بابے نو صحت دے۔ میں لگتا کبڑی گئے ہو، اچھے بسم آیا تواری زیارت واسطے ہاں بنیاں چہرہ ویکھاواں کہیں کرلے سکل آندھی تو ہوئی آکھے جتھے بندہ جمے پلے پڑے، جتھے بندہ ذاکر بنے، سکھ آندھی ہے بندہ اتھے بنجے۔ آیا تو دا منہ ویکھانا اللہ دنائی نے یہ جو منہ بنا باؤ میں ویکھتا سکتا، میں میرے روح جو خوش ہوئے میں کہ چلو میں بنجا دیوانی کے باؤ ویکھاں کمت سلامت رہو۔ حاضری ضروری سمجھدا ہم یہ جڑی بارویں کو لسٹ وہی ہے نا، اس لسٹ چ میرا نام ہو۔ باقی اپیل کرے ساں بھئی آ ونجے نا گیلانی، آ ونجے نا اپنا شہباز شریف یا کوئی بھی لیڈر لیں تے جی میں کہیں دے چاہنا لیں وہ جلسے دے وچ نا ان کھریاں چاہ کے اتنا منہ بھی کھائیں دیں بھئی لیڈر اولا ویکھ لمیں بھئی میں آیا کھڑا، میرا منہ ویکھ لمیں میں آیا کھڑا، پد کر کے آیا تیرا جو جلسہ آئی اللہ دنا آیا دو علمہ دے درمیان کھڑا اتنا منہ کر بھائی ایسا کہیں لیڈر نو منہ نہیں بھی کھاونا ہے، ایسا بارویں نو منہ بھی کھاونا ہے۔ ٹھیک ہے نا صحیح؟ جہاں بارویں نو منہ بھی کھاونا ہے وہ اپنا چہرہ ایو جہ بنا بوے، بارویں دے متھے جو لگے تو بارویں آکھے جڑا میرا انتظار کریں در ہے وہ اے ہے۔ ٹھیک ہے صحیح؟ صحیح گزارش قصیدہ نم پڑھدا
دل آدھا ایک دعا جڑی میں شروع کیتی ہوئی ہے ہر مجلس وچ میرا دل کریں دے بھئی عزادانا واسطے چونکہ قبولیت دے جو ویلا ہے تو میں وہ دعا ہی صرف تو دے واسطے منگا چاہتا او دے بعد تھوڑا ذکر مسائب تے میرے بعد پڑھنے والے حضرات آوئی سے وہ پڑھ سے اجازت ہوئے تو دے واسطے دعا منگا چاہتا اوے میرے اللہ نیاز حسین دے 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 بسم اللہ بابا ہاں تجھے کرو حیدری میرے اللہ نیاز حسین دے دیکھو نا منگئی نیاز حسین تے منگئی تو آدھے واسطے تے واتی بندہ منہ کوڑا کر بے ہیں بابا او دی اپنی مرضی دی گل ہے میرا دل ہے ایک باری پھر دورا دینا میرے اللہ نیاز حسین دے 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 رزق دے تو رزق دے تو رزق دے تو مولا مومنان چین دے میرے اللہ نیاز حسین دے میرے اللہ نیاز حسین دے میرے اللہ نیاز حسین دے اچھا حیدری سارے بولو حیدری ہون دسو امام حسین کیڑا کریم کہندہ ادھار رکھ دے امام اپنے واسطے نہیں منگیا دے سنتوانو لیکن میرے نال تھوڑا جے بولو لالا وڈا میں پہلے ہی آکھے بندر جوڑ بندر قدرتی جوڑ قدرتی قبلہ جوڑ بن گئے منگدہ ممبر حسین تے کھڑا منگدہ نیاز حسین کھڑا منگدہ ممبر حسین تے کھڑا تے منگدہ نیاز حسین تے کھڑیا تے جے سر ہی نہیں ہلایا نا میں نے سے ممبر دی قسم ہے میرا دل آدھے میں دے واسطے جھولی چاہ کے چمنگا بے در نو زر بے گھر نو گھر دے علمہ دی چھاوی نال دے بولو یار جڑے آئے بیٹھے ہو ہاتھ اچھا کرو حیدری شبی تھوڑا جیدہ میں ایک دواز بتا بسم اللہ کرم بھائی الحمدللہ اللہ تعالیٰ بھلا کرے بھائی بے کرنو کر دے دے بے کرنو کر دے دے علماد چاوی ڈال دے بے کرنو کر دے دے بے کرنو کر دے دے علماد چاوی ڈال دے صدقہ علی اکبر صدقہ علی اصغر خالی جھولیاں لال دے صدقہ علی اکبر دا صدقہ علی اصغر دا خالی جھولیاں لال دے پوری کرمات میت ملنگ دی دعا سام بچ آو جاوے
علی یو ہی دین دے میرے اللہ نیاز حسین میرے اللہ نیاز حسین دے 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 اج دی مجلس دی قیمتی ترین دعا منگن لگا قیمتی علی امام ہاتھ بلند کر کے سب بولو کل ایمان نعرہ سارے بولو حیدری ماشاءاللہ بھائی آج تو چکا گئی ہے نا نیر عباس تیرے بڑے ڈر رہے لالا سچی کا قطر میں نہ ہو بہت خیر سے مانگو بسم اللہ اللہ سانو وطن پتہ ہے انہاں دے پھیپھڑے بولیں دے سانو پتہ لگ بھئی دے الحمدللہ سارے بولو بھائی زندگی دراز ہوئے قیمتی ترین چاچا محترم دعا منگن لگا او دعا اے ہے پہلے تو سن میرے واسطے دعا منگو اللہ میں نے اتنا پھراوے میں تو اللہ ویزا لوا لما تو اللہ ٹکٹ کرا لما اتھاؤں سائی چاوانی چو تو انو جہاز چاوان آوے یعنی تو انو ملتان بھی نہ منجنا پر اتھاؤں تو لالا ودا جہاز چاوان آوے ہیں اچھا چلو چلو تو جو اپنی صلاح ہے گلی من دی میں کے کریں الحمدللہ اللہ بھلا کرے بھائی غور ہے بھائی اللہ کرے اتھاؤں تو انو آ کے نا تو انو سپیشل ہون میں دل پہ آدھا ہے فقیر سید ہے عزادار سید ہے پورا سال سائیاں دے ذکر اس بندے دی گزر دی راندی ہے باب زید سلطان آج میرا دل آدھا ہے باب زید سلطان نو سالار چا بناما آکھا بابا ساڑھے نال چال بابا اکسی ماران دے ملکان دے سیدان دے ویزے لوالے نہیں ٹکٹی ہو گئے میں نے سلاری بنا لے آئی جہاز ہی مگوا لے آئی تے وننا کلے میں اکثر سالاران دا کم ہوندہ ہے اگو ٹورنا بابا جی اگو ٹورو آؤ میرے نال چلو بابا جی اکثر کلے وننا ہے میں بابا رکھوں تو ہاتھ مان کے اکثر تو سجو سلارو آؤ میرے نال چلو مرکز حیاوے شیر با وفاوے میں بھی ویکھا جا کے کربلا بولو ہاتھ اچھے کر رہے ہو بھائی سارے بولو حیدری الحمدللہ ہاتھ اچھے کرو حیدری زندگی دراز ہو الحمدللہ اللہ تنو سلامت رکھے امام حسین تنو اجر دے دیکھو جی کوشش کر رہے ہیں بھائی سارے بندے میرے نال کربلا چلیں مہر لگے تے چلیں میں کہا بابا جی میرے نال چلو بابا جی کھڑکی دے بننا ہے میں اکھنا تو سلار جو ہو آؤ میرے نال چلو مرکز حیاوے کا شیر بابا بابے کا میں بھی ویکھا جا کے کربلا مرکز حیاوے کا شیر بابا بابے کا میں بھی ویکھا جا کے کربلا جنت کریم انہیں دا نصیب چھے میں ویکھا روزہ رضا
जन्नत करीब होवे हिजरदा नसीब होवे जे मैं भी करो सहे रजा मेरी किस्मत दुकर दे खुदाया भली जाके देखा बजाए रजब दी गली मेरी किस्मत दुकर दे खुदाया भली जाके देखा बजाए रजब दी गली सामरा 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 भी नजर नुकाज मैन दे मेरे अल्लाह नियाज हुसैन मेरे अल्लाह नियाज हुसैन दे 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 जुग जुग जीवो शाला वसो मौला तुहानू सलामत रखे अल्लाह तुहाडे झुगे आबाद। एक कसीदा मैं पढ़दा होना चूंकि गल्लां चो गल्लां निकल पौंदियां ते जाकिर दा कम होंदा है मतलब सियाणा जेड़ा जाकिर होंदा है ना जिंदा दिमाग काम करेंदा होवे ओदी गल कर रहे वो गल चो गल कढ़ लई इनू असां सडेने मेहनत साडी वेखी करो हुण तुसां मेहनत दादा लै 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 हुण थक पे हुण साडे को कोई उगला ही करे ना असां जनाब उन्होंने सकून नाल समझ देने असां उन्होंने तू ही साम ले सानू ही झट उगला करा जाकिर दी विखींदी है मेहनत भाई इदी अदायगी कैसी है ये मेहनत कितनी कर रहे दाद दा मसला नहीं होता दाद दे हकदार जाकिर नहीं मैं लालचे पाए वन्या भी मैनू दाद दो माशाअल्लाह तुसा सारी जिंदगी मैंने पढ़ाए तुसा दाद दिती है तो मैं इत्थों तक पहुंचे हुण अमींदा दुआ लवन अज मेरा दिल आदा है भी मैं जिले आखे ना जन्नत करीब होवे इज दा नसीब होवे जे मैं वेखा रोज़ा ए रज़ा फौरन मैनू साई चावनी चो खड़ो के मैं इन्हें समझो भी मैं मशहद पहुंच गया ते मेरे जहन चाद सरदार 8वां वो ये है बई कुछ गल्लां होंदियां जड़ियां कन्ना नाल सुनी दी कुछ गल्लां होंदियां जड़ियां अखी नाल कन्ना आलियां गल्लां ते शक शकूक रह वैंदा है मियां सुनी सुनाई है पता सही है या गलत ते जड़ी शायद अखी नाल विखीवे शक दी गुंजाइश है मैं गियम 8वें बादशाह कोलों उत्थे मैं डिठे अखी नाल मंजर ओ वड्डा मैं मेरा दिल में सुनाई इजाजत दो तो मैं जड़ी शायद अखी नाल डिठी है वो जड़ा मंदिर में डिठा है सुना मच रहमत बन के ओ प्यारा नाए रहमान रजा दे रोजे रहमत बन के प्यारा नाए रहमान रजा दे रोजे रहमत बन के प्यारा नाए रहमान रजा दे रोजे रहमत बन के प्यारा नाए रहमान रजा दे रोजे रहमत बन के प्यारा नाए रहमान रजा दे रोजे हर पल दे विच कई पल दे इंसान रजा दे रोजे बोलो यार जेड़े 8वें दे दस्तरखान तो लंगर खांदो बोलो अल्हम्दुलिल्लाह पूरी ताकत नाल हचाओ हैदरी थोड़ा जिहा सोभी मेरा साथ देवें ताकि मैं शेर पढ़ लवां
یال بابا فتوے تے لگ دنی آج کل 3 سیکنڈ اگے مولوی کٹھے ہوں دیان مشورہ کریں دیان میں فتوہ بندہ ہی ہے یا نہیں بندہ آج کل سیکنڈ لگ دن 3 تے بندہ فتوے دے ہیٹ آ گئی اے ہن توڑے اے اتھاؤں کلپ کٹی سی موسن رضا تھہیم تے فتوہ لگ سی سائی چاہاں دی دھرتی آئی تے آدھا کھڑائی پیا راند آئے رحمان رضا تے جیڑا میتھے فتوہ لیں دے آکھو تمہد کل پوچھ سکدا او کتھے نہیں رہندا ہے بابا اپنی گلاں دی آپ نفی نہ کیتی کر اونیاں نے میری شاہ رگ دے قریب ہے تے بات شک کریں میں کیوں سخی سرور ایک بندہ پہاڑا چ مسلح سٹی پیو میں کہ بھاؤ خیر ہی اسا کہ اللہ نو ودا گلے میں کہ مڑ لدائی مسلح دری ویکھے تے میں دری ویکھے میں کیوں لدائی مسلح دری ویکھے تے میں دری ویکھے میں ادھا ہاتھ پکڑ لے میں کہ اٹھی میرے نالا اسا کہ کدے بننا ہے میں کہ آتے نو میں دسان رب ہر جا دے رہنا ہر اگلو نظر نہیں آنا رب ہر جا دے رہنا ہر اگلو نظر نہیں آنا مشاہد وچ آندا جاندا دل وچ ویکھیں تینوں دے سپوسی یزدان رضا دے روزے ہوئے ہوئے سارے ہاتھ اٹھے کرو بولو حیدری امام حسین اجر دے یا علی جی بھلا ہوئے اللہ تو انہوں سکھ سے دے میں انہوں بڑھڑے آنال بڑا پیار ہے یہ بڑھڑے جڑے بیٹھے انہوں نے محفل چ میں اکثر بانا جھانگ دی بولیے چاہتے ہیں اے ودے انہوں نے کھاد دی ہنڈائی یعنی مطلب اتار چڑھو اے ودے انہوں نے ڈٹھی انہوں نے تجربہ ڈھیر ہوندے انہوں کل بھیوے تکائی نہ کائی گال چنگی میں انہوں بڑھڑے ڈٹھا ہے جلے ہک بہت کٹھے بیٹھے ہوندے نا یہ گلا کریں دے پتہ ہک بہن وادن آج تین دل والی گل دساں لالا یہ دن دل والی گل دساں یعنی دل والی گل بندہ اتنے دسیندا جتھے ڈھیر پیار ہو تے او تانوں پتہ ہے پیار تو میں تواڈے نال ہی ہے اج میرا بھی دل پیار ہے بڑا اتنے پیار ہے تے ہویا بھائی یار گھر نال ڈھیر پیار ہوندا ہے میرا دل ہے اتنا جو پیار ہے تا اپنے دل دی گل تانوں میں ہی دساں چاہ اس دل کو مل جاتے نے اس دل تے حسن حسین اس دل کو مل جاتے نے اس دل تے حسن حسین اٹھ ٹھر جاندے نے جدو الماں وچ غازی دسدے نگران رضا دے رو جگ جیو مغرب دی سائن نماز پڑھی
ہائے مغرب دی سین نماز پڑھی مغرب تا آجی ہو سی مغرب آگے ہوندی راندی ہے کہ ایو جی مغرب تو ہوئی ہے جو مٹی تے بے کے ودیاں روندیاں اس مغرب نے او ویکھو کہ ایو جی مغرب ہوئی ہے 1400 سال بعد ہی ساریاں دھیاں وہ مغرب بھلی نہیں مغرب دی سائن نماز پڑھی 9 تصویر کہا کے کیتا شکر دا سجدہ سائن میری بھر جائیاں مغرب دی سائن نماز پڑھی 9 تصویر مرا کے کیتا شکر دا سجدہ او سائن میری بھر جائیاں رلا کے بھلا ہوئے بھلا ہوئے جیدہ قرآن بابا لک لک کے سن دائی قرآن دی قسمیں بابے تے بھراما تو بعد بولی پہلی واری وانگ بابے دے معصوم یتیم سما کے بھراما تو بعد زندگی اچ پہلی واری کھڑی آدھی ہے میرے مک گئے مان او بھراما دے ہاتھ علم عباس دا ہائے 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 اللہ بھلا کرے بھائی الحمدللہ اللہ بھلا کرے اللہ زندگی دراز کرے انشاءاللہ بولی پہلی واری وانگ بابے دے معصوم یتیم سما کے زندگی پہلی واری کھڑی آدھی ہے میرے مک گئے مان او بھراواں دے ہاتھ علم عباس دا تیری مرضی تو جی میں سنے تھوڑا جب ساتھ لے جا آواز صحیح ہوندہ میں تین منت نہ کرا بندے جی میں سنے کدی تکلیف نے میں دیتی انج رو تے انج رو کیا پتہ بندے انو جو علی دی تھی دا کیڑا وڈا مانا یا بات کہنو کی میں سناواں تے کون سنے لالا جی میں کدی ممبر تے بغیر تحقیق دے گل میں نہیں کریں دا عباس سننا ہی نا جاندہ علم علی دی دھی چایا اگے ایو علم بھرا چاہندہ آئی بات ایڈی اوکھی ہوئی جو بہن نو چامنا پائے گیا بابا ایک عالم دین ہے عراق اچ وہ امام حسین دی ذری تے این جاندہ ہے این رڑ کے آندہ ہے ایک نے ستا مظلوم کربلا کے این نہ آیا کر وہ سکے مولا میں ادب تو آنا سیدہ دے تو ادب تو آنا ہے تینوں تو پتہ ہے ہر زوار جڑا آندہ ہے میری قبر تے استقبال میرا عباس کرے دے
سیدہ دے جی میں کوئی آندہ ہے انہیں میرا عباس ہی نالا سیدہ دے تو این ٹردہ ہے تیرے ہاتھ ہیں میرے بھرا دے کوئی نہیں سیدہ دے میرا بھرا ڈاڈا اوکھا ہوندہ ہائے کرو یار ہائے کرو یار ہائے کرو بھائی الحمدللہ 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 شالا سین راضی ہوئے بھائی بسم اللہ سیاد بکان تو آنو دینا تو سبوں سونے رونے ہو دیکھو نا میری اپنی محنت ہے میں ہمیشہ اپنے رنگج پڑے ہے میں کدی کہہ دی پکی پکائی ذاکری میں نہیں کی تھی ایک قرآن نہیں بابا تڑا لے ہوتے میں نسینا میں نو علی دیاں دھیاں دی عزت دی قسمیں 18 بھرائن علی دی دھی دے 18 دے وچوں جن عباس لتھا ہے نا شام دی ہر گلی ہر چوک ہر موڑ تے کہیں 17 دا تانا نہیں نکلا جتھے کو یاد آئی کتھے عباس کتھے المالا کتھے جندے ہوتے پورے عرب تے تیری تاکنائی کون دی آئے ہائے ہائے کوئی تو بیٹھے ہو سو بھائی الحمدللہ الحمدللہ اللہ تیری زندگی کرے بھائی امام حسین تینو اجر دے بڑا سونا تے سڑیا اسے وجہ تمہیں آکے بولی پہلی واری وانگ بابے معصوم یتیم سما کے عباس دے بعد کڑیا دیے میرے مک گئے مان او پھراواں دے ہاتھ علم عباس دا میں تو بڑا ٹھہر ٹھہر کے کھڑا پڑھدا کہیں دیا خالی نہ راوے یہ میرے پوتر دی سال دی محنت ہے شالو دی جھولی بھری ونجے اللہ دے بابے نصیحت دے وے ڈاکٹر صاحب میرا گھر نہ ہوندا میں رک کیوں گیا کچھ مجبوریاں ہوندی ہیں رکنا پوندا ہے مینوں 9 دفعہ علی دی دھی اسے شام غریبہ یعنی اسے مغرب تو بعد 9 دفعہ علی دی دھی عباس نو سدے کہیں عالم تو پوچھل میں 9 دفعہ سے کوئی یہ نہیں حسرت نہ پرانا جیا میں نے ایک بند یاد آگیا کہ تو سنا جدہ پہلی دفعہ سدے اس لے کیڑا ٹائم آئی بجھیوں ویلے جدہ جال گئے خیمے سادات ازام دے سارے وہ بچو بلدی بھا دے آن دی ماں باؤں سادہ با کرو وین یار کرو وین الحمدللہ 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 اچھا چاچا اچھا میں نوکریاں نے ہاتھ نہ بدے کرو سیاد بجھیوں ویلے جداں جال گئے خیمے سادات ازام دے سارے وہ بچو بلدی بھا دے آن دی ماں وہ بہوں ساد عباس ہائے آنکھیں تے ایک دل چ ارمان ہے تینو سنا چھوڑا بابا جی ایو ارمان ہے جنا بھیرا پارے رہندے آئین بھیڑا جاگ دیاں راندیاں آئین جنا بھیڑ پارا دیتا ہے بھیرا سام گئے آئین اچھے ٹپے تے آدھی آئی تے کو پترا وانگ پلیں دی رہیاں لا بھیڑ دے ویر ادھارے او میں کدھی شبیر دی نہیں لفظی پریشان ان پردہ ہائے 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 کرو ماتم بابا ہائے بسم اللہ کرا علی حمدہ لگیا ہو بابا آجو بابا آجو میں تو آدھے واسطے کھڑا بسم اللہ کرا پھر آدھی نوکری دے ماں اچھا بسم اللہ کرا میں علی حمدہ صدی ہے میرا سکا بھرا ہے
چھڑیا اس وجہ تو ہم جو مکانی ہے تے مکانی ہی اتھے آ باندھن کیڑی مجبوری آئی جیندے 18 ہیں مغربی ہوئی ہے او دا کوئی نہ آئی جدا کوئی نہ ہوئے وقت بندہ ہی ہو جائے وین کرے دے اچھے بیٹے آدھی آئی عباس تے کو پترا وانگ پلے دی رہی اللہ بین دے ویر ادھارے وہ میں کو تھی شبیر دی نہیں لفظی پریشان ان پردہ ہائے میں بسم اللہ کرا ہائے بسم اللہ کرا تے کو پترا وانگ پلیں دی رہیاں لا بین دے ویر ادھارے او میں کدھی شبیر دی نہیں لفظی پریشان ان پردہ بسم اللہ کرا بسم اللہ کرا بسم اللہ کرا اچھے بیتے بھیڑے دریا دی منتے دھرائے جبے تے کڑو کیا دی کڑیے تے کو پتراوا پلیں دی رہیاں لا بھین دے ویر ادھارے وہ میں کو دی شبیر دی نہیں لفظی پریشان ان پردہ ہائے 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 میں صدقے ونیا ہائے میں صدقے ونیا بابا اجازت دے میں تو انہوں نہیں جڑے امتی بیٹھے ہو واسطہ دینا تین حسین دی زخمی دھی دا ایک باری ہائے کر چھوڑے یہ دہائی پھوپھی دی حالت بدری دی کیڑی حالت دریا دی منے چاچے دی لاش ہے دبے بادمات بوسا دے کیا دی بیٹھی ہے آنے در گئی او یساں اجڑ گیا ہے اسے آن کے دیرے لائے دی او یوٹی دیکھتا سی تیریاں سینی دے ہاتھوں الٹے شمار آدھی آئی مینو جا دے ہوا چاک شام پئی سنی دی